بربادی دے اندر چلا جائے گا، ہلاکت دے اندر چلا جائے گا۔ کون ہے؟ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، جنہوں میرے پیغمبر نے قدم قدم تے جنت دیاں خوشخبریاں سنائیاں لے۔ ابو موسیٰ اشعری کہندے نے ایک دن آقا ایک انصاری دے باغ میں چلے گئے، ان دی چار دیواری دروازہ سی۔ آقا نے میں نے دروازے اگے کھڑا کیتا، فرمایا دروازہ بند کر کے ابو موسیٰ اگلی بارلی سے اندرلی سائڈ تے کھڑا ہو جا۔ آقا نے پنڈلیاں ننگیاں کر کے نا تے کنارے تے بیٹھ کے وچ پیر پانی دے لمکا دیتے لے۔ ادھر دروازہ کھڑ کے آئے، ابو موسیٰ اشعری کہندے نے سونے دروازہ کھڑ کے آئے، فرمایا ابو موسیٰ دروازہ بھی کھول دے، اجازت بھی دے دے، نالے جیڑا بھی ہے انہوں جنت دیاں خوش خبریاں بھی سنا دے۔ حضرت ابو موسیٰ اشعری نے میں دروازہ کھولے تے دروازے تے صدیق اکبر کھڑا ہے۔ کون کھڑا ہے؟ حضرت صدیق اکبر کھڑے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ اور کون ہے؟ حضرت ابو بکر صدیق۔ میرے آقا فرماتے ہیں جنہیں اللہ دے راہ دے اندر جوڑا خرچ کیتا، جنہیں اللہ دے رستے دے اندر کسے چیز دا جوڑا خرچ کیتا، اللہ پاک انہوں انعام دین گے۔ کل قیامت والے دن جنت دے ہر دروازے میں انہوں آواز آ رہی ہوئے گی، اے ادھر آ جا اللہ دے بندے، اب ادھروں داخل ہو جا، ادھروں داخل ہو جا، ادھروں داخل ہو جا۔ اندلی جنت دے 8 دروازے کھل جان گے۔ جنہیں اللہ دے راہ جوڑا خرچ کیتا، مثلا تو اللہ دے راہ 100 روپیہ دینا ہے نا، تے نیت کر لے کہ میں نے جوڑا کرنا ہے تے 200 کر دے، 1000 دینا ہے انہوں 2 کر دے، تو ایک بکرا صدقہ کرنا ہے 2 کر۔ کوئی چیز بھی اللہ دے راہ دینی ہے نا، ڈبل دے اس نیت نال ہے کہ کل قیامت والے دن جنت دے 8 دروازے میں آواز لگے۔ پھر میرے نبی نے فرمایا جڑا نمازی ہے باب الصلاۃ وچوں داخل ہوئے گا، جڑا جہاد کرنے والا ہے باب الجہاد وچوں داخل ہوئے گا، جڑا روزے رکھنے والا ہے باب الریان وچوں داخل ہوئے گا۔ گل سنے دے صدیق اکبر نے سونے کو ہے ایسا بندہ جنہوں جنت دے 8 دروازے جو آوازاں آن گیاں۔ فرمایا میرا ابو بکر مینوں یقین ہے تو ضرور ہے انہاں لوگاں جو جنہاں نوں جنت دے 8 دروازے جو آواز لگے گی، آئے ابو بکر ادھروں داخل ہو، آئے پیارے ادھروں داخل ہو۔ کون ہے؟ حضرت ابو بکر صدیق۔ صحابی کہندا ہے جگن دے پیر دعا کرے کر دے، اللہم اجعل ابا بکر مائی درجتی یوم القیامہ۔ میرے نبی دعا کرے کر دے، اللہ جویں دنیا میں ابو بکر میرا ساتھی ہے، ایویں قیامت دے درجات دے اندر بھی ابو بکر نو میرا ساتھی بنا دے، ابو بکر نو میرا یار بنا دے، ابو بکر نو میرا رفیق بنا دے۔ میرے پاک پیغمبر دا یار کہندا ہے ادھر آمنہ دلال نے دعا کی تھی، ادھر اللہ پاک نے وحی نازل کر کے فرمایا سونیا ابو بکر دیاں رفاقتاں تو منگیاں نے تے میں تیریاں دعاواں قبول کر لیاں نے، میں تیریاں دعاواں قبول کر لیاں لے۔ او کون ہے؟ پیارے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ ذوالجلال دی قسم ہے اللہ پاک نے نبیاں تو بعد عظمتاں دتیاں نے تے صدیق اکبر نو میرے پیغمبر دی نبوت دے نال صدیق دی صداقت دا ذکر کیتا ہے۔ فرمایا من النبی والصدیقین، اللہ ذوالجلال نے صداقت نو جوڑے ہیں میرے پیغمبر دی نبوت دے نال، اور اللہ پاک نے آمنہ دلال دے سیار نو بڑیاں شانہ دیتیاں نے، بڑا مقام دیتا ہے۔ میرے پاک پیغمبر نے نا مقام دیتا ہے۔ میرے محبوب پیغمبر نے اپنی زندگی دے اندر اپنے مسلح دا وارث بنایا ہے، حضرت ابو بکر صدیق نو بنایا ہے۔ میرے نبی دی زندگی دے اندر حضرت ابو بکر صدیق نے 17 نمازاں پڑھائیاں لے۔ اور ایک گل یاد کر لو، جدو صدیق اکبر نو میرے پیغمبر نے اپنے زندگی دے آخری ایام میں اپنے مسلح دا امام بنایا، ادو میرے نبی دا چاچا عباس بھی موجود ہے، ادو میرے پیغمبر دے پتریر بھی موجود
موجود نے، او دو شیر خدا بھی موجود نے، حضرت علی المرتضی بھی موجود نے، حسنین کریمین بھی موجود نے۔ اس دے باوجود آل بیت دے ہوندے آیا آل بیت دا امام بنایا ہے، تمام صحابہ دا امام بنایا ہے، پوری امت دا پہلا امام بنایا ہے، تے میرے پیغمبر نے عائشہ دے بابے ابو بکر نو بنایا ہے۔ کنو بنایا ہے؟ ابو بکر صدیق نو بنایا ہے۔ سونے آزی آج کرو نو امام منے ہیں، پہلا امام منے ہیں، جنوں پیارے علی نے پہلا امام منے ہیں، جنوں پیارے اور جن دے پیچھے آل بیت نے نمازاں پڑھیاں نے، جن دے ہاتھ تے آل بیت دے افراد نے بیعت کیتی ہے، اور صدیق اکبر دا پہلا نمبر آج دا وہابی، آج دا دیوبندی، آج دا اہل سنت بریلوی مکتبہ فکر دے عالم، تمام اہل سنت دے تمام مکاتب فکر دے لوگ، کوئی اپنے جناب جذبات نال نہیں، کوئی اپنے بڑیاں دے کہن تے نہیں، کوئی اپنی تنظیم اور اپنے مسلک نو بچان لئی صدیق دا پہلا نمبر نہیں کہیں دے، بلکہ صدیق کہ اکبر نو پہلا نمبر آمنہ دلال آپ عطا کر کے گئے۔ آپ میرے نبی دا صحابی حضرت ابو درداء اگے ٹریا جاندا ہے صدیق اکبر دے، آقا دی نظر پہ گئی، آئے او صدیق اکبر دا مقام، آقا فرمانے لے ابو درداء ذرا، جی اللہ دے پیغمبر، فرمایا میرے ابو بکر تو اگے نہیں ٹرنا، تینوں نہیں پتا اے جنہ جنہ تے سورج طلوع ہویا ہے اونا سارے تو رب نے افضل بنایا ہے، تے ابو بکر صدیق نو بنایا ہے، حضرت ابو بکر صدیق نو بنایا، صدیق اکبر نو بنایا۔ اے سونے کون صدیق اکبر؟ میرے پاک پیغمبر فرمان لوگو میں ہر دے سانا دا بدلہ چکا چکیاں، پر میرے تے میرے یار ابو بکر صدیق دے انے سانے کہ نا دا بدلہ میں محمد دنیا تے دے ہی نہیں سکنا ہوا۔ اور جن دے احسان کنے لے میرے نبی تے گھر لٹائے، میرے نبی تے جان لٹائی ہے۔ حضرت علی فرمان لے حضرت عمر دی میت تے کھڑے ہو کے جدو حضرت علی رو رہے سن تے نالے کہہ رہے سن عمر تیرے تو بعد کے کو ہستی بچی کوئی نہیں جن دے ورنگو میں اپنے عمال بنا کے اپنے رب نو راضی کراں تے میں آپ کرنا لال۔ حضرت علی کہہ رہے نے صحیح بخاری وچ لکھے ہے، حضرت علی فرماندے نے میں آپ کنا نال سنے، میرے نبی فرماندے نے میں ابو بکر تے عمر گئے، میں ابو بکر تے عمر آئے، میں ابو بکر تے عمر نے کم کیتا، میں ابو بکر تے عمر بیٹھے۔ اے ابو بکر ہوئے جڑا ہر مقام دے میرے پیغمبر دے نال نالے، اے سونے میرے پیغمبر تے تن من دھن قربان کیتا ہے، حتیٰ کہ اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر فرمان لے میرے ابو بکر دا ایک میرے تے احسان بھی ہے کہ جیسا ابو بکر نے اپنی بیٹی میں محمد دے نکاح وچ دیتی ہے، 9 سال دی بیٹی 53 سال میرے پیغمبر دی عمر ہے تے صدیق اکبر نے اپنی 9 سالہ بیٹی میرے محمد دے نکاح وچ دے چھڑی ہے۔ اللہ اکبر، اللہ بیٹیاں والے ہو میرے پاک پیغمبر فرمان لے میرے ابو بکر دے جتے میرے تے بڑے احسان نے، اونا احسان ہے جو ایک احسان ہے کہ ابو بکر نے بیٹی میرے نکاح وچ دیتی ہے، اور میرے نبی دیاں تمام ازواج کوئی مطلقہ کوئی بیوہ کمواری اگر کوئی میرے پیغمبر دی بیوی سی تو سیدہ عائشہ سی، اے جن دے بستر تے وحی آندی سی، جن دے حجرے نو اللہ جنت دا ٹکڑا بنایا ہے، جن دیاں گواہیاں رب نے اسمان تو دیتیاں،
اور صدیق اکبر دی عظمت تو اس تو بڑی ہور کی ہو سکتی ہے؟ حضرت ابو بکر ہوئے جڑا آج بھی محمد کریم دے نال ہی ستا پہ آجے، آج بھی میرے پیغمبر دے اجرے اندر، آج بھی میرے پیغمبر دے روزے اندر۔ کون؟ حضرت ابو بکر صدیق، حضرت ابو بکر صدیق۔ پھر میں نو کہہ لین دے اور کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، اعلان مصطفیٰ پہ کہا حاضر ہوں میں حضور، سوچا نہیں نازما یا صدیق نے، کتنا بلند مقام ہے